الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وفديناه بذبح عظيم الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ مولانا علامہ احمد سعید خان صاحب کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے ہمارے ہاں تشریف لائیں۔ دیگر علامہ ریکارڈنگ سینٹر جامع محمد یاسمنا کبیر والا ضلع خنوال، فون نمبر 0300789548 علامہ ریکارڈنگ سینٹر۔ مسلمانوں مل بیٹھن دا اے دن اور اے ساعت اے لمحہ اے لحظہ اے گھڑی عطا فرمائی، بڑی ذلت نال بڑی خواری نال بڑے تضرع نال بڑی زاری نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لا یزال لجپال دے اندر کہ وہ ذات حق ہر چھوٹے بڑے مسلمان دے اتھے تشریف لیانے نو اور اتھے چند منٹ یا لمحات گزارنے نو دعا جہانہ دی کامیابی سرفرازی دا سبب اور ذریعہ بنائے۔ ساری تہاڈی قسمت دے اندر اج دا دن پھر ایک مرتبہ لوٹ کے عید دے نام دے اتے تشریف لے آیا ہے اور لے جا رہا ہے۔ انسان دی منزل مقصود اے دین اور اسلام وچ آون والے اے ایام عید دے نہیں ہوندے، اے مختلف قسم دے اجتماع ایک دن دے اندر مختلف جذبات نو لے کے آون والے اے اجتماع اے مقصد انسانیت وچ شامل نہیں۔ انسانیت دا مقصود یہ ہے کہ اس اجتماع دے اندر اس اکٹھ دے اندر اے سرخروئی حاصل کرے جس اجتماع دے اندر اللہ رب العزت نے نتیجہ سناونا ہے فعل یا پاس انسان دا۔ او اجتماع اور اکٹھ دا دن ہے یوم القیامہ۔ دنیا دے انہاں اجتماعات دے اندر، عیدات دے اندر، جمعات دے اندر، خوشیاں دی ٹھاٹھ باٹھ دے اندر اللہ رب العزت دی خوشنودی اور رضا جوئی تو حاصل کیتی جا سکتی ہے، مگر اپنے فعل یا پاس دا نتیجہ اے نہیں معلوم کیتا جا سکتا جب تک کہ وہ دن نہ آ جائے جس دن دے اندر ہر اجتماع نو حق دی کسوٹی تے پرکھیا جانا ہے اور ہر چھوٹے بڑے انسان دی انسانیت نو اس کنڈے تے ترازو تے معیار تے تولیا جانا ہے جس ترازو اور معیار دا اعلان دنیا دے اندر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے کیتا ہے۔ اگر اس دن دے اجتماع اور اکٹھ وچ کامیابی نہ ہو سکی تو انہاں عید دے اجتماع تے بھی دن قیامت دے افسوس کرنا پائے گا، اور اگر اس دن کامیابی سرفرازی خوشنودی سربلندی اللہ دے دربار دے اندر رضا جوئی سرخروئی حاصل ہو گئی تو پھر ہر انسان یہ سوچ سی کہ ہے افسوس میں اور زیادہ عید دے اجتماع تے مسلمانہ دے اجتماع تے شرکت کردا، کیونکہ مینوں اس شرکت تے اٹھے ون کے تے شریک ہون دا اتنا بڑا درجہ تے مرتبہ عطا ہویا ہے، کاش کہ میں زیادہ لمبا وقت لائے کہ انہاں اجتماعات وچ شریک ہوندا تاکہ اج اللہ دے دربار دے اندر لمبا فضل
اور اللہ رب العزت دے انعام تے اکرام دا مستحق ہو جاتا. بہرحال انسان دی تاج پوشی یا تاج کشی یہ دن قیامت تو پہلے نہیں ہو سکتی بھائیو. یہ عید والے دن یہ حقیقت دے اندر صرف اس اجتماع قیامت والی یاد تازہ کرنے واسطے آندے کہ یہ بھی ایک نمونہ ہے دن قیامت دے اس اجتماع دا جس اجتماع دے اندر جھنڈا ہاتھ چونا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اور او لوگ خوشیاں مناندے ہوئے بڑی سونی چال ڈھال تے رفتار تے گفتار دے نال او محمد الرسول اللہ دے جھنڈے دے تلے زندگی گزار رہے ہونن. اے اس اجتماع دا ایک تھوڑا جہا نمونہ اللہ پاک نے عیدین دا اجتماع مقرر کر دیتا ہے کہ جس طرح تساں اس دن دے اندر خوشی اور خرمی خرم تے آزادی تعیش تے نشاط ایسا کرنا شروع کرو تاکہ دن قیامت دی ہر حرکت دن قیامت دی ہر افسوسناک دڑکا دن قیامت دی غضبناک کی قوت دن قیامت دی جلالت الہی دا پردہ دن قیامت دے عصمت دبدبہ خداوند قدوس دا مقام کم از کم تانوں اپنی لپیٹ دے اندر نہ لوے بلکہ میدان قیامت جاؤ اللہ دی طرفوں آرڈر آوے سلام علیکم طبتم فادخلوا خالدین. میدان حشر میں کھڑے ہونے کی ضرورت نہیں ہے. چلو چلو تمہارے لیے بہشت کے دروازے بھی کھول کے رکھ دیے ہیں. اپنی ریزرو سیٹوں پہ جا کے اپنی جگہ مان لو. میں یہ نہیں چاہتا کہ تمہیں تکلیف پہنچ جائے. میدان قیامت دے اندر اس انداز نال آؤ تاکہ تہاڈی آکڑ بازی دے اندر تہاڈی دھمک دے اندر تہاڈی رمک دے اندر تہاڈی چال دے اندر تہاڈے رفتار دے اندر تہاڈی خوشی دے اندر تہاڈا تحبت دے اندر تہاڈی توجہ دے اندر کوئی فرق بھی پیدا نہ ہوئے بلکہ جڑی کمی ہوئے دن قیامت دے اللہ دی رحمت اپنے تقدس نال پوری کر دے گے. اس انداز نال میدان قیامت دے اندر حاضری دینی چاہیے. اے عید دا دن یا عید دیاں گھڑیاں اے حقیقت وچ انسان نو ایمان دے تجدید کراون دی دعوت دے دی اور کوئی مقصد نہیں. اللہ رب العزت دے دربار دے اندر اونج اکٹھ چھوڑے ہو رہے میلیاں تے اکٹھ ہوندے نے سنگ تے اکٹھ ہوندا ہے شادیاں تے اکٹھ ہوندا ہے. اج کل تو موت دے موقع تے شادیاں نالوں بھی اجتماع وٹ ویندے نے. ہر قسم دے اجتماع ہو رہے ہیں. اے اجتماع خصوصاً عید والا اے اس عہد دی تجدید واسطے آندا ہے کہ ایمان نو اگر کوئی گن لگ چکا ہے ایمان نو کیڑا پیدا ہو چکا ہے ایمان دے اندر کوئی ڈیفیکٹ آ گیا ہے ایمان وچ کوئی غرور و فتور و قصور آ گیا ہے ایمان دے اندر جلود و جمود آ گیا ہے ایمان دے اندر کوتاہی تے غفلت تے سستی تکاسل تکاہل تباکل آ گیا ہے ایمان دے اندر بربادی تے فتیا ناسی آ گئی ہے ایمان دے مقام جڑا تقدس دے اندر آ گیا ہے تو اپنے مقام ایمان نو اس دن دیاں گھڑیاں دے اندر تجدید کرو اور خدا نال وعدہ کرو اللہ اس دن دے اجتماع دے اندر شرم ساری کو بچا اور اس دن دے اجتماع دیاں برکات دیاں چادراں ساڈے اوتے پہنا دے. یہ ہے مقصد اصل عید دا. اس واسطے عید دا معنی ہے لوٹ کے آنا. کیا لوٹ کے اود ہوے تو لکڑ بن ویندی ہے اود ہوے تو لوٹ کے آندی ہے عید ہوے تو خوشی بن جاندی ہے. اللہ پاک نے مادہ یوں رکھا ہے عید دا کہ بار بار لوٹ کے خوشی دا دن آنا اس نو عید کہا جاتا ہے. جس طرح بار بار لوٹ کے خوشی کرن دا موقع تینو دنیا تے عطا کیتا جا رہا ہے ایسے عمل تے کردار نال میرے دربار وچ آ کے لوٹ لوٹ کے میری رحمت تینو مبارکبادی عطا کرے دن قیامت. سب تو بڑا بد نصیب وہ انسان ہے جتھے دن قیامت دے ہر کوئی کھیکھلیاں مار کے روے تے ہسے تے اس نو پھر سوائے روون دے تے ہاتھ ملن دے ذلیل تے خوار تے تباہ و برباد ہون دے بغیر اس دے ہاتھ وچ کچھ بھی نصیب نہ ہو سکے. اس جہا بد نصیب 14 طبق وچ کوئی نہیں. عید بیٹھا ہی خیال کر لو عید والے دن جڑا روندا نظر آئے کون انسان اس نو آکھ سکتا ہے کہ واقعی اس دا عقل تے دماغ ٹھیک ہے. یا عید والے دن وہ لوگ روندے جنہاں نو یتیم آکھیا جاندا ہے جنہاں دے ماں پیو سر تے نہیں ہوندے
عید والے دن ہر کوئی ترے تے دوس تے تعیش تے عیش و نشاط تے ٹھاٹ باٹ تے تم تڑاک دی زندگی چاہتا ہے، مگر انہوں دے سر تے ہاتھ پھیرن والی ماں نہیں ہوندی، انہوں نے اپنی گود تے چھاتی دے اندر بھیچن والی ماں نہیں ہوندی، سردی دا موسم ہے تو اگ تاپن واسطے انہوں دے پاس چنگاری نہیں ہوندی، اگر خوشی دا موقع ہے تو اس نوں نواون والی ماں نہیں ہوندی، یا تے او غمی مناندا ہے عید والے دن، مگر اللہ دے دربار وچ ایسا مظلوم تو 70,000 اولیاء تو بھی زیادہ مقام تے درجہ رکھدا ہے، تے یا پھر اور ہوندا ہے جس دے نال دا بدبخت 14 طبق دے اندر نہ ہو، ایسا مظلوم جس نو یتیم آکھیا جاندا ہے، اگر ایو جہا مظلوم تے روے تے اس نو تے خدا بندے قدوس بھی مسلماناں دی خوشی نو برداشت نہیں کر سکدا۔ حضرت عمر باہر نکلے اپنے دور خلافت دے اندر، دیکھے آئے والیتیم فی سقۃ المدینہ، یتیم مدینے دی گلی دے اندر کھلوتا روندا ہے، معصوم بچہ ہے۔ حضرت عمر پوچھ دن ما فعل بہ، اس معصوم بچے نو کی ہویا ہے؟ ہر کسی آخیا جناب انا ما عارف ما عالم، سانو کوئی پتہ نہیں۔ حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ امیر المومنین اگاں ہو کے معصوم بچے تو پوچھ دیں ما خطبک یا بنیا، اے میرے بچے کیوں رونا ہے اج تو؟ وہ پھر زیادہ رونا شروع ہو گیا ہے، پھر ہاتھ سر تے پھیریا، یا بنیا ما فعل بک وما خطبک، کیوں رو رہے ہیں تے کی حال ہے؟ او اگوں جواب دیندا ہے مارا ہے تو الیوم والدیا، اج مینوں ہر شے نظر آندی ہے پر ماں پیو نظر نہیں آندا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چا لیندن، واپس ہٹن لگن، صحابہ کرام پوچھدن عید نماز پڑھاونی امیر المومنین؟ حضرت امیر المومنین فرماندن جے تڑی اس نو نوا نہ لواں، اپنے ہتھاں نال لباس پوا نہ لواں، اپنے ہتھاں نال سین سرما جے تڑی کروا نہ لواں، واللہ ما ارضیت اللہ، اللہ دی قسم ہے جے تڑی اس یتیم دے آنسو میں صفا نہ کر لواں، او تڑی بھاویں میں لکھاں عیداں دیاں امامتاں وی کرائی، مینوں یقین ہے جو اللہ پاک عید نماز میرے منہ تے مار دیونی۔ جڑے گئے نو ان کے نوایا ہے، اپنے ہتھاں نال غسل دتا ہے، نہ لیا جس ویلے اس ویلے گھروں کچھ دن کوئی کپڑے ان کے نہیں، وہ آتے نہیں، یہ صرف حضرت عبداللہ ابن عمر تو چھوٹا جڑا صاحبزادہ ہے جناب دا، اس دا جوڑا ہے جائیں پاونا عید تے، او فرماندے امیر المومنین دا سارا کلوتر تے ننگا رہ سکدا ہے، مگر کیڑے منہ نال میں جواب دے ساجے دن قیامت دے اللہ دے دربار دے اندر گلو ننگا یتیم ون کھلا۔ او گھر والے ہو اپنے اپنے لباس کٹ دیو، ٹوٹے ٹوٹے کر دیو، مینوں اللہ دی قسم ہے میں اے منہ لے کے اللہ دے دربار دے اندر نہیں وجنا چاہندا، جڑے اللہ دے دربار دے اندر اگے چھٹے سا یتیماں دے پئے ہوون، میں اپنے تے کپڑے ٹوٹے ٹوٹے کر کے گلو لہا کے نماز پڑھ سکنا، پر یتیم نو پوشاک پوائے تو بغیر میرا طبیعت تے دل نہیں برداشت کریندا کہ میں نماز عید دی ادا کر۔ انہوں نے پوایا، اپنا بچہ روندا رہا، مائی صاحب نے آخیا بچہ رو رہا ہے، یہ جو لکھاں بچے روندے رہے انہوں کا تدارو خود خدا کرے سی، مگر میں برداشت نہیں کریں گا کہ یتیم میری خلافت دے دور دے اندر میرے ہوندیا سندیا یتیم معصوم بچہ رو رہے ہوئے اس بنا دے کہ وہ سر دے ہاتھ پھیرن والا باپ نہیں، اس واسطے کہ انہوں اپنی چھاتی سینے نال لاون والی ماں نہیں، اگر نہیں تو ماں بھی ماں دا متقدس بھی میں بن پینا اور باپ دی شفقت والا دریا بھی میں خود بن سکنا، اپنے وجود دا حتیٰ کہ اپنا بازو تے توڑ سکنا، مگر اللہ دے کسے بندے مظلوم دے اتے ظلم ویکھ کے یا بے کسی تے لاوارسی دا باعث ویکھ کے میں حضرت عمر کدے برداشت کرن دے قابل اپنے آپ نو نہیں سمجھ۔ یا روے عید والے دن تیو جیا مظلوم یتیم
تو یا اور ہوندا عید والے دن جے نصیباں دے اندر اللہ دی رحمت دا قطرہ ہی موجود نہ ہوئے. او خوشی والے دن قیامت والے دن ہر کسے نے خوشی کرنی ہے. اس دیا بد نصیب کوئی نہیں جڑا اس دن خوشی والے دن عید والے دن بھی ڈاکرا مار مار کے رو رہا ہے. چھڑا رو بھی نہیں رہا, اکھی تو بھی انا کر دیتا گیا ہے. چھڑا انا نہیں کر دیتا گیا. یا ظالم والا یدائیے اپنے ہتھاں تے چک بھی نال کھلا مریندا ہے, اپنا سینہ ہی نال کھلا پٹیندا ہے, اپنا بخار بھی نال کٹیندا کھلا ہے, اپنی بوٹیاں ہی نال چفیندا کھلا ہے, اپنے خون تے رتوں دیاں ندیاں ہی نال وہیندا کھلا ہے. صرف ایو کچھ نہیں منگدا ہے کہ مینوں پانی دیو, پیاس لگی ہے. اللہ فرمانے لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا دہاقا جزاء وفاقا. پانی پیا مگدا ہے. او میاں میری اکھی تانی ہو گئیاں, میرے بازو تو بالکل لولے لنگڑے ہو گئے, میں اپنے دندا دے نال اپنی بوٹیاں کٹ کٹ تے کھاندا کھلا, پر کوئی اللہ واسطے مینوں پانی دا گھٹ چا دے وے. میرا جگر تے کلیجا سڑدا ویندا ہے. اللہ پاک دو کم دے سی لیاؤ جلدی جلدی حمیما وغساقا, جتھے پوں کٹھی ہوئی پئی ہے پانی گرم دے اندر پی پر لاؤ, پوں رلا کے تے دیاں واچھاں جمبوراں نال پکڑ کے تے منہ وچ پلٹ دیو. وقت اللہ پاک دے اگے درخواست کرے سی اللہ آندنا ٹوٹے ٹوٹے ہو کے گل گل کے باہر پیاں نکل دیاں. بدلنا جلودن غیر جلودن, ایک چمڑا سڑدا پیا ہے تے دوسرا چمڑا آندا پیا ہے, وقت سڑ ویندا ہے تے دوسرا آندا ہے. لہم فیہا زفیر و شہیق, کہیں دی وقت کتے طرح آوازاں پیاں نکل دیاں, کہیں دیاں گدھے طرح آوازاں پیاں نکل دیاں, کہیں دیاں سور طرح آوازاں پیاں نکل دیاں. اس دے بعد اللہ پاک نے لیس لہم طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع. لایا او جڑا درخت زری جڑا اتنا کنڈا تے زہردار ہوندا ہے کہ کوئی حیوان او دے نیڑے نہیں ویندا, اونوں گھوٹ کے لائے آؤ, او دا پانی جڑا زہر بلا کٹھا ہویا پیا ہے او دیاں واچھاں دے اندر پلٹ دیو. وقت اللہ فرماندا الا من غسلین, جڑے زخماں نو پانی نال دھوتا ویندا ہے, خون تے پوں بہندی ہے, اوے زخماں والا پانی لایا او تے دے منہ وچ پلٹ دیو. او جلے پیندا پیا اللہ پاک تو فرماتی ذوق انک انت العزیز الکریم, چکھ چکھ ہن مزہ چکھ اپنے کرتوتاں دا. عید والا دن نے کہ او جڑے محمد رسول اللہ دے جھنڈے تلے تبختر نال ویندے ٹر دن پیچھا مڑ مڑ کے ویکھدا ہے محمد رسول اللہ تے فرماندا ہے شاباش جلدی آؤ بہشت برہیم دے دروازے تے رضوان بہشت دے کول ویندے. او اگوا دا جی آیا بسم اللہ و بہذا میرے تو مینوں تا حکم یہ دتا گیا جے تڑی محمد نہ آوے تڑی بہشت دا دروازہ نہیں کھولنا. محمد کریم ہی ٹپیا ویندا ہے, نال ساتھی بھی ٹپے ویندے ہیں جھنڈے تلے. تے او بدبخت ہے جس نو اللہ پاک پیپ تے خون تے لہو کھوار پوا رہا ہے, نال فرشتے منہ تے تھپڑ بھی مرے نے. ادو تھپڑ لگدا ہے تے ادے منہ پھر ویندا ہے, ادو لگدا ہے تے ادے منہ پھر ویندا ہے. پھر او کوشش کریندا ہے, اکھی نالو بھی اللہ پاک نے انا کر دیتا ہے. او پوچھی لما اللہم لما رب شرطنی آما رب لما شرطنی آما, اللہ میری اکھی چنگیاں پھلیاں حال مینوں تے کدے دعا کرن دی ضرورت بھی نہیں پئی, اج کی وجہ بنی ہے کہ مینوں انا کر کے اٹھایا. اللہ پاک فرماندا کذالک تتک آیاتنا فنسیتا, انہی طرح ہوندی ہے گل تیرے کول میری آیات آئیاں تو اکھی نوٹ لیاں ساج جان بوجھ کے تیری اکھی انیاں کر چھوڑیاں. نالے او ویکھ بہشت دے دروازے کھلے پئے ہیں, کدھاں تے دیواراں بھی کھلیاں ہوئیاں, بالکل ظاہر کر دتیاں اتنے جلال دے چھپر اٹھا دیتے. تینوں انا تائیں کیتا جو تائیں پلیت دیاں پلیت نظراں میری پاک بہشت دیاں دیواراں تے بھی بن کے نہ پائے جاوے. سب تو بڑا بد نصیب تے بدبخت انسان ہوئے جس نو خوشی والے دن چ رونا نصیب ہوئے. دن قیامت دا خوشی دا دن ہونا ہے انہاں نو جنہاں نو مقام ملیا محمد رسول اللہ دے جھنڈے تلے. مگر او کتنا سالم شخص ہے, اتنا اللہ دے دربار دے اندر مردود تے ملعون شخص ہے جس نو بجائے ہسن دے اوتھے وی رونا نصیب ہویا ہے, بلکہ روون لگدا ہے تاں لا یموت فیا ولا یا یضربون وجوہہم وادبارہم. اللہ پاک فرشتہ نو حکم دیندا جے روون
رومن لگے تو تھپڑ مریا ہے منہ دے اوتے، ادو رومن لگدا ہے تے ول ادو تھپ لگدی ہے، ول پیچھے کٹی دن کنڈا کٹی دین۔ اللہ پاک فرماندا ہے دنیا دیاں خوشیاں نو تو خوشی سمجھی رکھیا ہے، دنیا دی شادی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، غمی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، اپنی قوم دیاں لاجاں رکھدا رہیا ہے، اپنی برادری تے ماحول دے پیچھے چلدا رہیا ہے، اپنے آواز گواڑ دیاں رسم و رواج شریک ہوندا رہیا ہے، کدائیں تیجے کدائیں چالیاں کدائیں کل کدائیں اکیے کدائیں ساتے کدائیں نوراتے کدوں یاریاں کدائیں باریاں کدائیں کچھ ہر قیدی چال تے چلے آؤ ظالما، ایک میں پیغمبر محمد رسول اللہ دی سنت دے مطابق زندگی نہیں گزاری، اج جی دے منہ کرے سے ادوں کھلے لگسنی، یہ تا مقام دنیا نو تو خوشی دا گھر سمجھیا ہے، حالانکہ خوشی دا علاقہ تے آئی اذا رائے تسمر آئے تمل نہیں و ملکن کبیرہ، ذرا مر کے تا ویکھیاں ظالما بیشتے برین والے ملک دے اندر تینوں پچھلے ملک تے دنیا دیاں شایاں بھول ونجنا، پر ہویو جو بد نصیب لٹا جہان دا تینوں نصیب جو نہیں ہونا، بن کے پوچھ انہاں لوگاں کولوں، انہاں یتیماں کولوں، غریباں کولوں، مسکیناں کولوں، انہاں مظلوماں کولوں، معصوماں کولوں، مخدوماں کولوں، انہاں نیکاں کولوں، موحداں کولوں، متبعاں کولوں، عاشقاں کولوں، تابقاں کولوں، عاملہ کولوں، عادلہ کولوں، حسبہ کولوں، ناسبہ کولوں، او جڑے نیک کردار لوگ ہن ویکھ لے ون کے انہیں بیٹھے ہوندے قطوف وادانیۃ وذللت قطوف وادانیہ، اللہ پاک فرماندا ہے چپ کر کے بیٹھے تے بیٹھے آتے ہو سن او فلانا جڑا پھل یار فلانا پھل پتہ نہیں کی ہو جائے انہیں ارادہ کرے سن تے ذللت گوشا اتھوں ٹر پوسی آپے ٹرٹ کے آ کے منہ دے اگوں لگ وئی سی جلے کھا کھا کے رج وئی سی وتا سے ہن میری بات سے آپے او خوشا ٹرٹ کے تے وت لگا ون کے اٹھائی جوڑ وئی سی، اللہ پاک فرماندے جنہاں دے سارے بیش دے تابرتار سارے تکاملات میں تابع کر دیتے اج انہاں لوگاں دیاں ون کے قسمتاں ویکھ ظالما، اج اپنے طور تے بیٹھا دا یا لیتنی کنت ترابا، ہائے بد کرداری میری میں بندے دا پتر نہ ہوا توڑے سور دی جنس وچوں ہوا، اج اللہ پاک دے لتر کولو تے بچ ونیا، اللہ پاک فرماسی اس لے سارا کچھ کرتا کرتا میرے پیغمبر دی سنت دا مقام ہے یا اپنی دنیا نو تو مقصود بنایا، میرے پاک مکمال در تقدس نو میرے دن قیامت دی خوشی دے دن نو تو کچھ نہیں سمجھیا، او دا نتیجہ نکلدا ہے جڑے دنیا چ روندے رہنا جو ہسا چھوڑے جڑے ہسدے رہ گئے انہاں نو روندیاں کوئی نہ ویکھے۔ عید والا دن نے مثال بن کے آیا ہے دن قیامت دی کہ جدوں بھی یہ موقع آوے بندہ سمجھے میں خدا دے دربار وچ پیش ہو چکا، صرف فرق کتنا ہے اتنے خوشی دا نمونہ صرف وکھاونا ہے، اگاں خوشی دا پھل پاونا ہے دن قیامت دے۔ سب تو بڑا بد نصیب تے بد کردار آدمی وہ ہونا ہے جڑا اس عید والے دن جس نو رونا نصیب ہویا، اتھے کے ودا ہے اللہ سائیں آئے کیڑا کیڑا جرم کریں دے ہوندے عام جنہاں نو اج روئی داتے ہے انہم کانوا لا یرجون حسابا، انہاں نو جے کر کوئی آکھیا کہ قیامت دے عذاب کو ڈر تا دھیان جدا حساب ہی نہیں ہونا تا عذاب کیا کیوں حساب نہیں ہونا کہ وڈے بزرگاں دے ہاتھ چ ساڈا ہاتھ آپ انگل پھد کے گھیلی وئی سنجیویں رہیل ڈھور نو قربان گاہ چ لائے ونجیندا ہے، آپ کھیل کے لئی وئی سن سانو ہمت لاون دی ضرورت نہیں، لا یرجون حسابا، انہاں نو کدے بھی امید کائی نہیں لگی کہ ساڈے کولوں حساب کتاب ہونا ہے، بادشاہ مولے تے مخدوم صاحب اوراں دے مرید ہوئے تے وٹ حساب ہوے، شاہ صاحب دی نسل ہوئے تے وٹ حساب ہوے، حضرت صاحب دے صاحب زادے ہوئے تے وٹ حساب ہوے، بادشاہ اساں ایڈے وڈے دھنتال شاہ دی نسل چوائے تے ول حساب ہوے، بالکل کوئی نہ حساب ہونا ہی کوئی نہیں، لا یرجون حسابا، انہاں نو توقع کدے نہیں ہوئی، اس واسطے اللہ پاک فرماندا ہے بالکل ٹھیک ہے جے تہاڈا خیال ہے جو حساب نہیں ہونا سیدھے بیس وچ ویسا ہے، ایک گل وچ میرا اتفاق ہے حساب تا میں نہیں کریندا پر سیدھا جہنم دے اندر ٹھوک دیاں گا۔ چار آنے دا سودا ون کے ہٹی تو لوے آتا ہی آدھا حساب دے بغیر سودا
نہیں مل سکتا. بھگی شاہی صرف میں خدا دی دتی ہے جو میراسیاں تے بوچیاں پاگلیاں تے خاناں تے ماراں تے بلوچاں تے مخدوماں تے میاں پیراں تے فقیراں دے ہاتھ وچ میں دے چھوڑی ہے جویں کوئی پٹھیاں سیدھیاں لتاں مارے میری تاڑی تروڑ کے رکھ دے وے. اللہ پاک فرماتا ہے ٹکے دا سودا لیندے ہوئے تیرا یقین ہوندا کہ حساب تو بغیر کچھ نہیں ہو سکدا, مگر اپنے پیراں دے اوتے اتنا کھا چھڈیا ہی اپنے غیر اللہ دے نام دے اوتے اتنی امیداں لائیاں نہیں, فقیراں تے نبیاں تے غوثاں تے اوتاراں دے اوتے اتنا دل لگی کیتی ہے کہ میں میرے دربار خدا دے حساب دے کوئی سانو بچوا لئی سن. اللہ فرماندا چنگا بچاون تے در کنار رہ رہا, حساب تا میں نہیں کریندا پر تیرا خیال آئی بہشت وچ وئی سن انہاں مخدوماں نوں تے تینوں رلا کے جہنم وچ ٹھوک دے. کبکبوا فیھا ھم والغاوون, تساں بھی وچے تے تواڈے مخدوم بھی جڑے آدھن کیڑی ضرورت ہے چار ہنجو چ وہا دو ترائیں پھڑکا سٹی ہوئی بادشاہ ایک ایک ہنج دا ایڈا قدر ہویا خدا دے دربار جو تینوں آپ ایسا لائے بھی سا دے ساڈے پچھو لگا صرف مجلس سن لئی کر اماماں پاکاں دے غمت شریک ہو گیا کر بس تو جان تے اسا جنا ہے اگا سا آپ ایک بھیڑ چھیڑ کر لئی سا. اللہ فرماندا جڑے تینوں وعدہ دے دیاں اوہی وچے تے تو ہی وچے ایک دو نوں ون کے سلو فضل او تینوں آکھے لکھ لعنت تے تو اس نوں آکھ دو غاری لعنت تے سور دے سورا میری کہہ تے رمبا رکھے. اللہ فرماسی ہاں ہاں اج پتہ لگنا ہے کہ خوشی دا دن تے عید دا دن اصل اجتماع تے اکٹھا اج دے دن واسطے اج دے دن دا نتارا تا ہوندا ہے جے محمد دی غلامی دا ٹکا وجود تے لگ جائے, اور کوئی ذریعہ نہیں تیری کامیابی. سب تو بڑا بد نصیب انسان جس نو دن قیامت دے رونا پوے. اور کیا کریں دا کذبوا بآیاتنا کذابا, اور پلٹو دیاں واچھاں چ جمبور نال کی شے غسلین آخو نا پکا لو جو مت دیاڑے قیامت دے کھول دے بندے. غسلین لیس لہم تو اللہ اللہ, انہاں نوں ہور کوئی کھانا پینا نہیں ملنا کیڑا الا غسلین لا یاکلہ الا الخاطئون. وڈے ڈبل مجرماں او کھاونی ہے کہ شاید غسلین غسل سڈیندے نے دھوون نو ناون نو. غسلین اس زخم نو دن جنگا نو دھوتا ونجے پانی نال تے وچوں گند نکلے تے واہے پوے. اللہ فرماندا ہے میں اپنی قدرت دے اشارے کرنے زخماں دھوتے ہویا لاؤ وہ پانی خون تے پو والا وہ ملا کے توام انہاں دیاں واچھاں دے اندر پلٹنا ہے. کیوں اللہ پاک فرماندا ہے ہن ویکھو اے چس زیادہ ہے کہ 11ویں دی زیادہ ہے, اے چس زیادہ ہے کہ غیر دے نام دے پر ٹوٹیاں دی چس زیادی ہے, اے چس زیادی ہے کہ حضرت پیر دے لنگر دی چس زیادی ہے. او غیر اللہ دے نام تے 11ویں تے کڑھائیاں تے کنڈے کھاون والے ہو, غیراں دے نام دے دروازیاں تے سکیاں نینیاں تے سکے گراں نو چسیاں نال کھاون والے ہو. اج اے وی چکھ لے وی فقیر دا لنگر ہے یا اے ویکھ لے پتہ لگ ویندا ہے نا لیس لہم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جوع. آمیاں نہ تا تیری بھوک لے نہ تینوں بھوک لگے, لا یموت فیہا ولا یحیا, نہ موت آوے تے نہ زندگی آوے. انہیں چیخدیاں باکدیاں بھوکدیاں اروڑیاں کریندیاں ہینگدیاں تے ہاں لال کریندیاں چلو زندگی کہیں دیڑے تا مک ویندی ہے, پر اج دا دیڑا ہی ہو جیا ہے کہ جڑا تینوں جہنم تو باہر جڑا تینوں چیکنا پونا کہنا 50 الف عام 50,000 سال دنیا دا گزر سی تے ایک دہاڑا قیامت دا بن کے گزرنا ہے. اے ایک دہاڑا جڑا 50,000 سال دا ہے اس دے وچ تو باہر باہر بھوکدا تے چیخدا رہے ون جڑے جہنم وچ تینوں پا دساں مولوی صاحبہ او پیر صاحبہ او علامہ صاحبہ او مفتی صاحبہ قاضی صاحبہ شیخ الحدیث صاحبہ او غریب صاحبہ مزدور معذور صاحبہ او تاجر دنیا تے جڑا گزارے ہاں تو اس کتنے گزار سکنا ہے 50,000 سال جتنا تا ایک قیامت دا دن نے اتھے باہر توڑی تینوں بکواس کرنے پونے ول جہنم میں اندر جڑے تینوں سٹ دیونا ہے اس ویلے تو آکھنا مینوں پیاس لگی ہے اتا منہ کرنا نے اتا انہیں بالا خانے بہشتیاں دے اتو بہشتیاں جھاٹی پا کے آکھنا ما سالککم فی سقر
او فتوا او متلیا او مولیا او پیرا او خانا او مہارا سانو تا امید ہی کائی نہ کہ تو جہنم میں چاہ کے سرسے تے پھوک سے اٹھا سرو ننگے بندے نو سمجھے یا اللہ پاک تو فرماونا او بہشتی جڑے ویلے جھاتی پا کے آکسن ما سلککم فی سقر او خان صاحبہ مار صاحبہ اللہ اللہ بہشتیاں نو اللہ پاک دی طرفوں بالا خانیاں تو جھاتی پا کے ویکھن دی اجازت ہو سی آپس وچ خیال کرے سن یار ساڈے گواڈھی جو ہوندے آن انہاں دی بھی مسیت ہوندی آئی آخر او بھی تا واد جلسے کریندے آن اج او بہشت وچ کوئی نہیں آئے اج بھی کھائیں تے سہی جھاتی مار کے مخدوم صاحب ہوری کوئی نہیں خان صاحب ہوری کوئی نہیں شیخ صاحب ہوری کوئی نہیں شیخ الحدیث کوئی نہیں او میاں مار صاحب جی کوئی نہیں او صوفی صاحب فلانا جی کوئی نہیں آیا اتو جھاتی مار کے آسن یتساءلون عن المجرمین مجرمہ کو لوتو جھاتیاں پا کے پوچھن ما سلککم فی سقر یار سانو تو کدے توقع بھی نہیں کہ تساں وی جہنم دے اندر آسو اٹھا نال والے نور مدا اللہ پاک فرماندا ہے جڑے ویلے سوال کرے سن ما سلککم فی سقر کیڑی وجہ جو جہنم دا بال اڑا کے بن گئے ہو اگو جواب دے سن قالو لم نکو من المصلین ساڈا یار دو ترائے قصور پہلا قصور تو ساڈا یہ ہے کہ جڑے اللہ دی توحید بیان کرن والے اللہ دے اگے سجدے کرن والے اللہ دے اگے عبادت کرن والے اپنے سر تو لا کے چوٹی تو لا کے پیر دی چیچی چھگلی توڑی جڑا لو لو اپنے اللہ دے نام تے استعمال کرن والے موحد ہوندے ہن لم نکو من المصلین اساں انہاں نو چنگا نہ سے جان دے اج ترلو یو جے اللہ دے قہر دا چڑیا کھلائے یو جے اج ڈنڈا تے پھاٹا چڑیا کھلائے اج او غریب لوگ ہیں او شودے تانیاں مڑن والے او مزدوریاں کرن والے او گاجنا ویچ کے کھاون والے او محنت تے مزدوریاں تے ہل پھالے کٹ کے آون والے بھٹھے ٹٹے ہوئے کپڑے پا کے میلے کچیلے جنہاں نو گندا سجیندے آسے آدے آسے یاریاں دا منکر حضرت دے لنگر دا دشمن حضرت پیر نو حاضر ناظر نہیں سمجھیندا غوث باولا دے بیڑے پھاک نہیں منیندا فلانا نہیں کریندا اج او ویکھ لو تساں تا خوشیاں کھلے منیندے ہو ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین کوئی نہ سے اج سانو پتہ لگا ہے یار اساں دنیا نال تا وگاڑ لویا پر اللہ تو سوا خیر دا سہارا نہ کریے اج چوٹی چدے ابھریا کھلائے اگا دعا قصور دسو کیڑا ہے اکھے یار پیچھے پوچھیا ہے پہلو کے کرو افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ اساں ہاتھ جوڑی کھلوتے ہیں جبھاں ایڈیاں محمد کریم فرماندے جہنم دی موری تو باہر لڑکدیاں پیاں ہوسن اتنیاں جبھاں معلوم ہوسن 18 جبھاں دی ایک بنی کھلیے زباناں لڑکیاں ہویاں منہ چوں جھگو آندیاں ہویاں اکھی دے وچوں تر بتر تیز دے شوارے اگ دے نکلدے پین زباناں ہلا کے آکھن افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ او بہشتیاں کے شا کھاندے کھلوتے ہو او اگو اکسن سا ناشپاتیاں یا انگور یا انار کھاندے کھلے ہیں یا کیلے کھاندے کھلے ہیں اس لے کے اکسن یار افیضوا علینا من الماء مما رزقکم اللہ چلو پھل تا تو آپ کھلے کھاندے ہو اللہ دی قسم ہے جیسا نو جہنم دے اندر مار دیتا ہے ساڈے کولیاں تو بھی زیادہ سڑ چکے ساڈے دل تے جگر تے کلیجے اسانو یقین ہے جے کرو تو تھوک وی چا سٹو اسا منہ پٹی کھلوتے ہیں تہاڈی تھوک وی ساڈے اندر آ گئی تے سانو یقین ہے جو ساڈا جگر سڑن کولو بچ وئی سی تے جے کر چلو تھوک وی نہیں دے سکدے پانی نہیں دے سکدے او مما رزقکم اللہ انار دا گودا تا کھادی کھلے ہو چھلکا چا سٹو سانو یقین ہے بہشت برین دی ہوا وی جڑے چھلکے نو لگ گئی ہوے وہ بھی جہنم وچ آ ونجے تے جہنم دے طبقے دی اگ مسما دے اس واسطے ہی نہیں کرو افیضوا علینا من الماء اللہ بھائیو ہسن دی گل نہیں چلو او دن عید دا جڑا ہے ساڈی طبیعتاں دے اوتے موافق آ جاوے صحیح ورنہ جڑا اس دن رو پیا اس دے نال دا 14 طبقہ چ لانتی کوئی نہیں ہونا نہ پیغمبر نیڑے آونا نہ کہ نبی ولی نیڑے آونا اللہ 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 دا جلال جڑے آیا کھلوے دوپہراں تے 12 بجے کھلے ہوے خدا دے گھر دے اوتھے کہندی طاقت ہو ٹھلا کے اپنے واسطے کچھ منگ سکے
افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ۔ او بہشتیو، او زمیندار کھلوتا ہے جہنم دے اندر، غریب نو کھلادا بہشتی نو، یار بننے سمندریا سے کدائی کدائی ٹھگی واسطے پٹھے ہی لائے وئی نہ ہو، کدائی کدائی ساڈے کولو آ کے منگدا ہوں، کدے چھتیر کڑیاں منگ وئی نہ ہو، کدے کو جادا ہوں، اس لے کدے چھڑیندیا سے یار کم از کم اج اتھار کدے چا دعا اٹھی سی تے اکسیو مولوی صاحبہ جے مولوی بہشت چ ہویا تا نہیں تا ویسے گھٹ بہو مولویاں چوں تے پیرائی چوں۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے جے کر ماں جہنم وچ کھلوتی دھی تے گئی کھلیے تو سد کے اپنے چونڈے دے وال اُتاں کر کے آکسی اے میری تھی افیضی علینا من الماء او مما رزقکم اللہ۔ ماواں تے تھیاں دے جوڑ وڈے ہوندے تو مہربانی کر قطرہ پانی دا تا سٹ چھوڑ، یا جڑا ناش پاتی تے جڑا نار کھاندی کھلی کم از کم ہی کر جو اس دے وچوں تے کم از کم سانو حصہ دے چھوڑ۔ اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے جڑے ویلے او منگسل اگوں بہشتی سارے کٹھے ہوئے سن بالا خانیاں دے اوتے، جڑے بالا خانیاں تے کٹھے ہو سن اللہ تو پوچھن اللہ سائیاں آخر شودے گواٹھیاں ساڈے بننے سمندریاں ایک اشارے چلاندے آسے ایک نال مل جل کے راندے آسے شادیاں خمیاں تے شریک ہوندے آسے ایک دوے دے نال بوہے سمندری آسے بالکل کٹھے رہ ویندے آسے۔ اج بیچارے نو ضرورت پے گئی ہے یہ اجازت دے تا کوئی ایک قطرو ایک پانی سٹ چھوڑا ہے۔ اللہ پاک فرماسی تو ساڈے اپنے اختیار چ نہیں، تسا مہمان ہو، مہمان دا کم ہے جتنا ٹکر کھاوے کھاوے باقی دا بچا کے مالک نو دے وے۔ او مالک دی اجازت تو بغیر تا کتے تو بھی کتے نو بھی نہیں سٹ سکدا مہمان، تو تسا چونکہ مہمان ہو۔ ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا۔ اے میرے اللہ دے پاک پیغمبر فرماندے اللہ پاک تو اکسی تسا میرے مہمان ہو، مہمان دا کم ہے جڑا کچھ کھاوے سو کھاوے باقی دا بچیا کھچیا پرتا کے کینو دے مالک نو دے، مالک دی اجازت تو بغیر مہمان کتے نو بھی روٹی تسا کیویں کرندے ہوندے ہو کہ بھائی مہمان ونجو اے ادھا ادھا پھلکا چاہ کے تھالے میں کتے نچے سٹیندے ہو۔ حالانکہ مہمان کو روٹی کھاونا حلال ہے، روٹی اگا دیونا حرام ہے کہن ہو دی اجازت تو بغیر۔ آ گئی نا سمجھ؟ یہ سخاوتی بن باندھے نا بازے بازے۔ ایک بار ایک جگہ تے مہمان گیا سے ایک ساتھی آخر لگا یار کتا مولوی صاحب بڑا پٹیندا ہے مکوت اس نو اکسان بن سٹے سی راتی جو اٹھی بنا نہیں اکھے کہ ٹونا ہوندا ہے کہ ادھی روٹی سالے مکھے سٹیوے نہ تو مڑ کتا کچھ نہیں آتا۔ وہ سٹن لگا میں کیا اس مالک تو پوچھ لا ہے مالک کی اجازت تو بغیر تو مہمان نو اجازت نہیں روٹی سٹن دی۔ خیر انہیں آپ بھائی رہا دور ہو گیا آندا جنے کتے نو سٹانا چا بھونگا تے سٹ ہی گھتے ہو سکتے سٹ بھی گھتے ہو سکتے اس نو آکھا وہ ہن کی آکھنا آشو دے بھائی نہ سٹ بہرحال سٹ ہی چھوڑے اس تے پوچھدا ہی رہا ڈھنگ نال بھائی اس دی لعنت تو ہی بچ ونجا تے اس دی ملامت تو ہی بچ۔ راتی اٹھیا میں اس نو آکھیا جے اٹھی میں ضرورت پوی نا میں دسے میں آخیا ویسے تو کیتا ڈھنگے تے کیتا برائی کی پتا انہوں نے گھر آپ کھاون دے نہ ہوئے مہمان دے سامنے تو اگلے آپ چھوڑیں گے میاں سٹ چھوڑ تے حقیقت حال تو ہر کوئی اپنی آپ جاندا ہے۔ بہرحال اس ڈھنگ نال ہائی بدنیتی ہوتی راتی اٹھیا اللہ دی ذات جان دی یہ کتا اتوں لائے تھے اتوں ہوں حال بمبی کھلا میں کیا ادھی روٹی اس کو اگلی بخشوالا تا میں اٹھی سا میں نہیں اٹھی گا۔ اللہ شریعت نے جو حکم دیتا ہے خدا دی حکمت اسے بہت بڑے فوائد ہیں انسان واسطے۔ اندازہ لگاؤ معمولی جئی چیز معمولی جئی حرکت سنت محمد الرسول اللہ دے خلاف کرن نال آدمی بے پرواہی کرتا ہے مگر جدو اس دا انتقام شریعت لیندی ہے بندہ اس وقت حیران تے پریشان ہوتا ہے کہ تھوڑا جہا کم ہے مگر سزا اتنی بلند اللہ پاک نے دے۔ بادشاہ جناب سٹو پانی یہ پانی نہیں سٹ سکیندا تے مما رزقکم اللہ جڑا رزق اللہ پاک تانوں دتا ہے اس چوں کچھ تھوڑا گنا دیو چا۔ اللہ پاک کولو پوچھن اللہ پاک فرماسی الا اللہ حرمہما علی الکافرین
میں پانی بھی منہ بیشتی دے منہ دا لعاب بھی تے چھلکا بھی بیشت دا سارا کچھ کافراں تے جہنمیاں تے حرام کر چھوڑیا ہے بالکل نانو کوئی نہیں دیونا وقت اپنے منہ آنکھیں لگوئی سن لم نکو من المصلین اساں تمیاں موحد لوگ جڑے خالص اللہ دی عبادت کریں دے آن اساں انہاں نو چنگا نہ سے جان دے اور کے کریں دے آئے کننا نقد ولم نکو نطعم المسکین اساں اللہ دے نا تے کدائی ایک میاں لون دی پھلی بھی نائی دتی کہ جے کر سید مند بکرا دیونا ہویا تا موٹھیاں تے چاہ کے لائے ویندے سے کچاوے بھر کے کواریاں دے اتھے ون کے چاوراں بن کے درباراں نال انہاں دے کول ٹہراں کھیندے سے ملنگاں دے حوالے کر دیندے سے تے آدے سے تو جان تے تیرا کم جانے ہن ساوا سوکھا کر کے سانو واپس گھلنا ہی انہی اساں کوئی نہیں ونجنا آ کے تن مار کھلوندے قبر نو جفی چ پیندے سے ون کے آدے سے او طالب شاہ اے ساک لائلا تے سانو پتر ضرور دے چا ہر سال او دے میلے لویندے سے ہر سال او دے نا دیاں ننگ دلنگ تھڑنگ وی نچیندے سے سارا کچھ کریندے سے کئی بندے تئی کریندے آن کئی ٹھٹور پمدے آن ہاتھ کڑی مار کے سلطان باہو دے دربار تے اٹھے ون کے ہاتھ کڑی نال آتے آن میں آیا کھلا ہاتھ کڑیاں لگیاں کھلوتیاں اللہ پاک فرماسی اٹھے تو جان کے مرے نا اونچا نا مراد پلیت دے پلیتا ہن میں تینو فی سلسلہ نظروا سبعون ذراعا 70 گز دیاں کڑیاں گولیاں اللہ پاک فرماندا ہے او فرشتے او 70 گز دے زنجیر لایا ہو اس نا مراد بے غیرت نو وچ جکڑو خودو مدو کر کے وت پیچھے تھڈا مار کے جہنم وچ سٹو تاکہ دیاں چیخاں بھی نہ نکل سکن اتھے تا پیراں دے نا دیاں کڑیاں تے کلابے پیراں دے نا دے چھلے پیراں دے نا دے توڑو روڑو پیراں دے نا دے کلابے تے کینٹھے پیراں دے نا دیاں ہسیاں پیراں دے نا دے جھنجر پیراں دے نا دیاں جھانجراں پیراں دے نا دیاں لٹاں جویں مویو ناگ دا پوچھو لوندا ہے پیراں دے نا دے لونگر مویو پیراں دے نا دے سارے کرتوت کیتے ہوئے اللہ فرماندا ہے اتھے تو علامت لا دے نا غیر اللہ دے نا دیاں اج میں اپنے کار دی علامت تیرے اوتے لا دتیاں تاکہ پتہ چل ونجے اللہ دے پاک پیغمبر دے طریقہ محبت دے خلاف جیڑا بھی کریندا ہے اج اس نو عید والے دیاڑے میں روہاواں نہیں تے میں خدا بھی نہیں کیوں اج تینوں رونا نصیب ہوندا ہے اے بھی لانتی تے ملعون ہور کون 14 طبق دی کائنات اللہ لم نکن نطعم المسکین یہ کوئی اللہ دے نا دا کھیا او زکات چا دے کہ مولویاں دا منہ نہیں دتا نیٹھا تھڈی کھلوتن یہ اللہ دی مرضی ہویا تے تہاڈی کلوٹی چ آپے دانے کیوں نہ سٹیا ساتھو یار خدا لائے کے تاں بھوک لاندی اللہ دی لیس لہم طعام الا من ضریع چنگا جے اللہ دے نا دا دیون دا حصہ کوئی نہیں تیرے کول تے تیرے پیر جے سور دے نا دیون دا حصہ وی ساڈے کول کوئی نہیں ول تیری غذا وی یا بنا رکھی ہے سے لم نکن نطعم المسکین مسکین کوئی آونیا کوئی جے کر آ گیا زکات دا موقع عشر دا موقع زکات دا موقع تے کے کھلوتا دا کن پٹھی میں لگی کھلوتی ہے تے جے کر حضرت پیر دے دربار دا آ گیا نورنگ شاہ دا بلا نکلیا ادو میاں کلے ٹھوکر والے میرک شاہ دے کتے آ نکلے فلانا آ نکلیا اگے ہاتھ جوڑی کھلوتا دھوئی ہوئی آ ایک وارا پالی بیٹھا آدا میں کہنوں نہیں دیونا اے بھنی والا ہے میں کھو تے بھجا کے وا تن فلانے دے دانت کولو ودنا ادو آ گیا پیر بگلے شاہ او آ کے آدا یار ایو وارا جڑا وڈا چنگا ہے اس نو آدا تھوئی خدا دی ترائے مچھی لائے ون پر وارا نہ لاون او اے سور دے پترا جے مینوں وارا نہ دتوئی تے تیرا پتر مار تھوئی خدا دی اللہ ون کچھ ناگ ایو لئی ون مچھی چھوڑی ون رن وی لئی ون چھوڑی ہکلی ون سارا ترکا تیرا ہے جو یہ میرے اوتے ناراض نہ ہوے اللہ پاک فرماندا ہے جدا ایڈا تو غیرت دا دیوالیہ کٹ چھوڑیا نا مراد دھنتال شادیاں ون کے چھوکریاں کہاریاں لے ویندا تے صحت مند شاہ کوئی خالق ولی کوئی دربار علی شاہ کوئی بابے خمگور شاہ کوئی کدائی ویندا ہے اللہ پاک فرماندا ہے اللہ دے نام دا تینوں دیونا پویا تینوں سانگا چھٹن پے ویندیاں ہن آپ من کھلوتا لم نکن نطعم المسکین مسکیناں نو تو کدے نہیں دتا مسکین ہوندا جڑا اللہ دے نام دا حقدار ہوے لمن دا اونوں تو کدے نہیں دتا تینوں اج اساں کوئی نہیں دیونا اچھا ہور کیڑا قصور کرندے آ
کنا نکذب بیوم الدین، یہ کر کوئی آکھیا قیامت دا دہاڑے تو ڈرو ظالما اللہ دے دربار وچ پیش ہونا ہی متا ماریا ونجے، ڈر کہے تو اس کی ہو جائے بکواسات تے خرافات چھوڑ دے، اللہ دا سہارا ہوئی، رضا اللہ دی رکھ تے راہ محمد رسول اللہ دا رکھ، سنت دا راہ ہوے محمد دا تے عبادت دا رضا ہوے اللہ پاک دی، اے دو مقام رکھ اپنے تا عبادت قبول ہو سیاں۔ او بو کے آدا اسا انہاں نو بھلا دیواں ہے جنہ ٹھیکا چاہیا ہویا ساڈے بشکاون دا، جنہ ساڈے ہاتھ چ ہاتھ نہ دتا ہویا، ایک دھاگا کالا دے کے گیا ہویا پیر صاحب، اس آکھیا اینو گٹھی دتی رکھے، ناون دی ضرورت بھی نہیں، بے شک جنبیا ودرا ونجے اسا کے ہاتھ چ پھرے ساں تے آپے غسل دور ہو وئی سی، آپے پاک صاف ہو وئی سی، جڑے ٹھیکیدار ان تے ذمہ وار ہیں انہاں نو چھوڑ دیویے کہ ہن قرآن دیاں گلاں منیے، ہن رسول دیاں گلاں منیے، اے شریعت والے مولوی نے گٹے تے گوڈے گھساون دے ہوندے مسلیاں تے انہاں پھوڑیاں تے کہ لفا پیا ہے، حضرت دے درباراں دے تے لبدا ہے، وہابیاں دیاں قبراں تے کدائی کوئی میلے لویندا ہے، حسین شامیاں پیراں تے بزرگاں دیاں قبراں تے ونجیندا ہے، دیکھ لو تہاڈی جماعت وچ کوئی ہو جا برسوگ کوئی نہیں، جیندے میلے تے سنگ ننگ تھڑنگلے فنگ ملنگ لگے، جیندے قبر تے روہیلے بکھیلے نچیلے رچ ونجن، ہمیشہ ساڈے بزرگاں دیاں قبراں ویکھو اے تے میلے ہی لگدے نے، اے تے بڑیاں بڑیاں وساکھی لگدے نے، دان بھی فجیندے نے، مہارا ٹھورا نو آ ونجے تے قبر تو پھیرا چلوان تے سارا ٹھیک ہو ویندا ہے۔ اللہ پاک فرماسی کنا نکذب بیوم الدین، او میاں قیامت والے دن دے حساب کتاب نو انہاں چھیل چھبتنا تو تساں نہ منیندے ہوندے، اج چھڈو کسے نو فدوہم فلیستجیبوا لکم، بھلا سڈ تمہارو کوئی مشکل کشا اج ہے موجود، کوئی حاضر ناظر ہوے، کوئی غائب دان ہوے، کوئی چھوٹا تے بڑا پیر ہوے، کوئی فقیر ہوے، سڈ تمار وکھاؤ، جلے انہاں نو سڈے سن اگو سڈ مرے سن، سڈ مارن دے بعد جواب کوئی نہ مل سی، فلم یستجیبوا لہم، کوئی جواب کوئی نہ سی۔ اللہ فرماسی ہن سڈو کی دینے بابو جنہاں نو مشکل کشا کڈیندے آئے، جنہاں دے نام دے اوتے اکھی نوٹ کے سمپم دے آئے، آپے ساڈے جندرے کنڈے دا دھیان کرے سی پیا، آپے ساڈی مچھڑی ہوئی دا خیال کرے سی، سانو کوئی ضرورت نہیں اوکھے ہون دی، فدوہم جلدی سڈو سڈے سن۔ اللہ پاک فرماسی ما دعاء الکافرین الا فی ضلال، کافر تساں جائے انہیں سڈیندے سڈیندے مر تے سکدن، پر اللہ دے دربار جلال الہی دے اندر میرے غضب دے کرکارے تو جواب دیون دی طاقت کسے دے اندر موجود نہیں۔ سب تو بڑا بد نصیب وہ انسان جنوں رونا نصیب ہویا کتھے؟ اس عید والے دہاڑے جڑے دن دے اندر محمد کریم دے جھنڈے تلے او لوگ ہومن جنہاں تے اج تیری میری تک کی نہیں پوندی، سمجھدے نے وہابی ویندے پین، پیراں دے گستاخ ویندے پین، نبیاں دی حیات نہیں منیندے، دیہاڑے قیامت دے آکھے نعوذہم من الاشرار، یار جنہاں نو آدھیا سے شرارتی ہیں، اتحاد نہیں ہون دیندے، اے کھلو کے آدھے شیعہ سنی بھائی بھائی تیسری جماعت کہاں سے آئی، تے جلے ایک بے نو پڑھن لگے نہ معلوم ہوندا نہ اے اپنے دا نہ او اپنے دا۔ بہرحال اللہ پاک دن قیامت دے فرماسی تہاڈے کفر تے شرک دے تے اتحاد ہوتے رہے، مگر میرے نا تے اتحاد تسا اج تک نہیں کیتا، میرے نا تے تسا ہمیشہ ویر ویاچن ایک دوے دی پشت پناہی کردے رہے ہو، نہ میری بات پوچھی نے نہ میرے محمد دی سنت دی بات پوچھی نے۔ اج روو جتنا روو، اج رونا ہی نصیب ہو سی، کدے ہنج سکن دا موقع نہیں نصیب ہو سی۔ اللہ اللہ اکثر یار بڑے شرارتی ہوندے آن اتنے تا کبیر والے دے وچ تا آدھیا سے بھائی انہاں دا بوٹا پھٹی ونجے تے پٹ چھوڑو تے اے لائے لیا تے اے لائے لیا تے جویں کتا شکار نو ویکھ کے ہلکا ہو جائے، مگر آج کے بن گیا یار بہشت برین کے اندر کننا نعوذہم من الاشرار، ہمیں تو وہ شرارتی نظر آتے تھے، آج کیا بات ہے وہ شرارتی تو موجے مان رہے ہیں، وہ تو اللہ پاک کی بہشت برین کے ریزرو سیٹوں پہ مکمل جا کے اپنے مشتری رحمت کے خزانوں کو لوٹ رہے ہیں، مگر ہمیں کیا ہو گیا، ہم کتوں کی طرح پھونک بھی رہے ہیں، ہمارے منہ کے اندر لعاب تک باقی نہیں رہا۔ وجہ کیا ہے؟ اللہ پاک فرماسی بات ہی ہے دنیا تے تساں مزے اڑائے، اج انہاں دا وارا ہے تل کا بے تل کا ہو جاتا ہے، اگر بندے دے پھل بن کے رہو ہاں، میری رضا اختیار کرو ہاں، میرے پیغمبر دی سنت دی راہ اختیار کرو ہاں، اج تانوں دوہاں جہاناں دی خوشیاں نصیب ہوندیاں۔ او ویکھ لو دنیا تے دکھ سکھ کر کے نبھا لیا نے، مگر اج انہاں نوں کوئی جھنک دے تاں وی میں خدا برداشت نہیں کرے گا۔ سب تو بڑے نصیب والا وہ انسان جس نو اس دن محمد کریم دے جھنڈے تلے جگہ نصیب ہو گئی، وہی ہونا ہے جس نے اپنی زندگی دے ہر دور دے اندر انہاں عیداں نو خوشی دا آخری مقام نہیں سمجھا، بلکہ اپنے ایمان نو نوے کرن دا موقع سمجھے عید نو۔ جدوں بھی عید آئیے
ہر مسلمان بندہ اپنے آپ نو تیار کرن واسطے لنگوٹا کس کے پوری تیاری کر کے اس ارادے تے آ گیا ہے اللہ میں اج نواں عہد کر رہا پچھلیاں گناہ تے غلطیاں خطائیں اے تو معاف چا کر آئندہ میں انج زندگی گزارنا چاہنا جویں تیری رضا ہوے جویں تیرے پیغمبر دی سنت دی راہ ہوے صلی اللہ علیہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. میں تکبیر آکھیے اتنے آخر تو اٹھ کے حال تک تو تکبیر آخو ایک بار پھر. اج دے دن دے اندر سب تو بڑا وظیفہ یہ تکبیر ہے. سب تو بڑا وظیفہ کیا ہے؟ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. ایک بندے نے مسئلہ پوچھا کہ جناب اچھا کھیت رکھے ہوا ہاں چھترا اتفاقی بگاڑ کے چھپے آئے تھے پوچھ لو دا ٹرنڈ کے لے گیا وہ جائز ہے کہ نہیں؟ مسئلہ یہ ہے شرعن کہ جڑی قربانی دی چیز نو اللہ دے نام دی چیز نو کوئی عیب لگ جائے خریدار تے تاجر خرید و فروخت کرن والے بیخر انہاں دے نزدیک او ایہو جہا عیب ہوئے کہ قیمت گھٹ جاوے. اگے ہائی 500 دی چیز تے ہن ہو گئی ہے 550 دی 450 دی. تاجراں دے نزدیک او بن گیا ہے عیب ایسا عیب جدی وجہ تو قیمت گئی ہے گھٹ. او جانور قربانی واسطے جائز بالکل نہیں. کن انہی طرح کپی گیا ہے. فقہا بعد نے یہ تقسیم کیتی ہے کہ چوتھا حصہ اگر ضائع ہو گیا ہے تو 3 حصے باقی ہیں تو جائز ہے. مگر یہ مکمل قانون نہیں. قانون یہ کوئی عیب لگ گیا ہے جاندار نو جانور نو تے جڑے تاجر ہیں اس علاقے دے خرید و فروخت کرن والے بیخر لوگ او چند نفری اگر انہوں دے کولوں پوچھا جاوے تو یقیناً ہر تاجر دے نزدیک وہ قیمت گھٹ چکی ہوئے تو ایسا جانور قربانی واسطے جائز نہیں ہوتا. دوسرا مسئلہ ہے لچھے جانور دا. بعض لوگ این موقع تے آ کے بھی کھائیں مثلا اج عید ہے نا اج ذبح کرنا ہے انہیں کل بھی کھائیے. اے جی گاں ہے یہ کو جکے ہو گئی ہے واجئی یہ تر نہیں سکتی. اللہ دے پاک پیغمبر ایہو جے موقع تے اے جملہ ہمیشہ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. اللہ دے رستے تے اللہ دی رضا واسطے او جانور دے ہو جیڑا تواڈے دل نو بھا ونے. دل نو جیڑا تانوں مسئلے پوچھن تے ٹریندا ہے نا اس جانور دے دتے تے نہ دتے دا ہے جا معاملہ مینگنا گھٹ کے جو پھیٹ دودھ دے وے آخری اس نو گل ہی نہ واتے نکلنی ہے. مما تحبون جیڑا تواڈے دل نو بھا گیا ہے تے شکر کرو جو ساتھوں پوتر نہیں خدا منگیا. جی ہر سال جنہ دے پوتر ہیں یا دھیاں اللہ پاک فرماندا تے ایک پھل جڑا ہے ہر سال دیونا ہی نے. میں آنا 20 سال دے بعد ہی اللہ پاک جے ایک پوتر یا دھی منگدا ایمان نال دسو سمیت میرے ساڈے جو کوئی ایماندار رہے ہاں شکر نہیں کریں دے جو اللہ پاک واقعی کے آخیا ہے. اسا تے تیار نہ سے ہوندے نا تے کمال تا حضرت ابراہیم خلیل اللہ دا ہے. بھائی خواب اللہ پاک دسیا صبح سویرے اٹھے آخر یا بنیا اے میرا بچڑو انی ارا فی المنام آیا مینو خواب متا کھجو مینو اللہ پاک ان بیداری چاکھے آئے آیا مینو خواب گل اللہ دیکھا آیا مینو خواب راتی خواب آیا تھمی لے اٹھی کے پوت نو کلار تے پیا
مر کے حال ہی دے کسے کھلے بیان کریں دے ہوندے کہ راتی خواب آئے اس کہ جیڑی محبوب شے ہے یا نا اس محبوب چیز دی قربانی کر. دھمی لے اٹھیا حضرت ابراہیم خلیل اللہ تے گویڑا نے شروع ہو گئے یارو محبوب شے کیڑی ہوے. دیکھو پیغمبر دی وقت ویکھو خراب کریں دے سور گویڑا نو اکھے شروع ہو گیا. مڑ اخیری اٹھیا آکھنے لگا محبوب شے تے مڑ اٹھن 100 اٹھ چا مارے اس. دوئی راتی مڑ خواب آیا تینوں جو آخیا محبوب چیز دے اٹھے کے دوے دیہڑے 200 اٹھ چا مارے. اخیری خدا آخیا بھائی اے نہیں کھلوندا اسماعیل نو ذبح کر. اللہ پاک نہ لیا تے تاں نہیں تاں ٹالن دی کوشش کریندا رہیا بھائی کیویں نہ کیویں میرے پوتر دے سر تے چھری. ایمان نال دسو اے پیغمبر دا حلیہ بیان کریندے نے بے ایمان لوگ. حالانکہ 86 سال توڑی پتر منگدا رہا ہے. 86 سال دے بعد بڑھاپے دے 100 سال دے ہن جڑے اسحاق علیہ السلام پیدا ہویا ہے. 86 سال دے ہن جڑے حضرت اسماعیل علیہ السلام پیدا ہویا ہے. وڈا پتر اسماعیل علیہ السلام چھوٹی بیوی ہاجرہ وڈی بیوی حضرت سارا. وڈی چوں بہو دیر نال ون کے پیدا ہویا. چھوٹی چوں 86 سال دی عمر ہائی جلے پیدا ہویا. اتنا چرکے ون کے پتر ملے آئے اتنا محبوب. وت بھی دیکھو اللہ پاک قرآن چاہتا ہے میں خواب اس نو گل کیتی جمی لے پتر تو پیچھے پوچھے پہلے انتظام کیتا چھری دا. پتر نو آدا ہے بچڑا مینو اللہ پاک تیرے ذبح کرن دا حکم دیتا ہے. پتر کو نہیں آتا بابا مڑ خدا تو پوچھ کل ہے بھائی یہ بدلے میں کائشا ہور چکو ہاں تو چپ کروئی سے کہ نہیں پتر کیا آتا یا آبا تفل بابا اتنا رات دا تینو خواب آیا ہویا ہے یہ رات دا جھاٹی گزار دیتا ہے ہوں دھمی دا جھاٹی متا خدا بندے قدوس ناراض ہو ونجی مار پرا تے میرے سر چ بلاں جو میں مرا تے تھوڑے قربانی منظور. انج نہیں آخیا چھری چاہ لیا تے سبا کر. فرمایا یا آبا تفعل کر جلدی کر جی ہو سکتا ہے مینوں مارن دی کر متا ٹھیلو ونجی تے اللہ فرماوے ہن تہاڈی قربانی منظور کوئی. اللہ اللہ چھری چاہ کے لئی کھلا ہے. اللہ فرماندا تلہ للجبین وقت مار کا کیا دن کسے کو ایک کسے بیان کرنا لے آتے نے اٹھا لائی کوڑ جے لے گئے کھلوتے نا تے پوترا کیا بابا میں تے ادھر چ ویکھاں تے تو میں ادھر چ ویکھیں. پیو والی محبت متا تیری میتھے آ پوے پوتر والی شفقت میری تیرے تے ون پوے متا تیرا ہاتھ کمب ونجے چھری چلائندے ہویا میری اکھی تے پٹی چ بننے آنا تاکہ میں تینوں نہ ویکھاں تے تو بولو تو مینوں نہ ویکھ. مور کسے بیان کرنا لے کیا دن نہ پٹی چ بتی بھائی تاکہ تو مینوں نہ ویکھ تے میں دنیا تو ٹپ کے کسی اور جہان لے جاتا ہے تا دسے. اور اگر قبر کھودن والے نے اسے دنیا تے کھودی ہو نکل ونجے مڑ نو اپنی لبدی نہیں. کوڑے کو گئی دا تماشا ویکھ بے ایمان دا ادو آدھا پٹی بتھی گلا ہے کہ مانا نہ تیری اکھ پٹی تو اگا ونجے نہ میری ونجے. ادو کیا آدھا ہے بادشاہ 7 گز مٹی تو تلے بندہ ونج کھلوے نا تو تلو تو ہیٹھو آواز آمدی ہے تے باقاعدہ اس نو اس واسطے ایک مولوی کھڑا آواز کرے مسلمانوں ستھن پا کے قبرستان گئے کرو مردہ تلو ڈے تھایا کھے ستھنا پا کے قبرستان گئے کرو نہیں تو مردہ تلو ویکھ لیتا ہی اے حال ہے انہاں دا. مشرق کانا ہوتا ہے نا ایک کھ نال چلتا ہے دل دی ہکا کھوتلی ہکا کملیا جے کر 7 گز مٹی تو تلے مویا ویکھ سکتا ہے تو اے پٹیاں کے کرے دیاں حضرت ابراہیم دی اکھی دے گوں یا اے کوڑے یا او کوڑ اللہ دا دوہاں کوڑاں تے لعنت اے ہی کوڑ تے اوہی کوڑ. نہ کوئی مویا ویکھ سکتا ہے تے نہ کوئی پردے دے وچوں ویکھ سکتا ہے تے نہ میرے پیغمبر پٹی بتھی ہے. اللہ قربان جائیے تو کیڑی سونی گواہی دتی ہے. اللہ فرماندا ہے تلہ للجبین. ابراہیم علیہ السلام سمجھیا اس دنیا تے میں اپنے ہتھاں نال اپنے پتر نو ذبح کرنا ہے. عید تک آئی نہیں عید تا
عید تیار تیری میری ہے جڑے پڑوپی آٹے دی ونیا کے تریاں دیاں دھاکاں نکلیاں ہوئیاں آکڑ آکڑ کے ٹردا آندا ہے تے جڑا اپنے پتر دے واسطے اپنے ہاتھ وچ چھری چا کے اپنے پتر نو ذبح کرن گیا کھلوتا ہوے ایمان نال دسو دے واسطے کیڑی عید ہے پر معلوم ہوندا ہے اس عید نو عید نہیں سمجھے حضرت ابراہیم دی نظراں اس عید تے جو دل قیامت دے میں اللہ دے دربار وچ ونجاں میری اس دیاڑے ترا سارے تو زیادہ ودھیا ہویا ہوے میری عید اس دیاڑے سارے تو وڈی ہوے اس واسطے محمد کریم فرماندے دیاڑے قیامت دے میرے بابے نو سپیشل اللہ نے کئی چیزاں یو جیاں دیونیاں جڑیاں سانو نہیں ملنیاں ایک چیز کیڑی ہے اول من یقصا یوم القیامہ سارے تو پہلو دن قیامت دے بہشت چوجے کر چولا پواونا ہے اللہ تا میرے بابے ابراہیم نو پواونا ہے یا رسول اللہ کیوں تیرے بابے نو پواونا ہے اکھے اس واسطے لے انو اول من نوریا فی سبیل اللہ اس واسطے سارے تو پہلا بندہ ہے میرا بابا ابراہیم جنوں اللہ دے رستے دے تے ظالماں نے گلو ننگا کیتا ہویا ہے اس دے بدلے اللہ پاک جڑے قیامت دے بہشت دا پہلا چولا میرے بابے نو پوئی سی تے دعا انہ اول من تزج بتاج البرکات سب تو پہلا بندہ میرا بابا ابراہیم ہونا ہے جن دے سر دے برکتاں دا تاج اللہ نے پواونا ہے یا رسول اللہ کیوں اکیلے انہ اول من ذبح للہ سارے تو پہلو او بندہ میرا بابا جے اللہ دے نام تے اپنے پتر نو ذبح کرن دی تیاری کر لئی آئی اللہ پاک نہ ہٹکیندا تے لائے گیا چھڑیندا کوئی نہیں اللہ پاک فرماندا ہے اللہ دا پیغمبر اس دے بدلے دن قیامت دے اللہ پاک اپنی برکتاں دا تاج میرے بابے ابراہیم دے سر تے رکھ انہاں دی اس عید تے نظر نہیں کہ سیویاں دی تھالی اجاڑ کے ڈکار لے کے پچھو کپڑا چوے ہویا تھوک اسمان دے سٹیندا ہویا عید گاہ چاوڑا تے مولوی آیا نہیں آیا یا چلو اگا ٹر چلا دیکھیا یہ آیا عید پڑھن واسطے آیا اللہ اللہ کمال تو اس شخص دا ہے جڑا لوگ عید کر رہے ہوندے ساری کائنات اپنے پتراں نو کاٹ تے کچرے پوا کے اپنے کوٹ تے یا اپنے کندھے تے لائے رہے ہوے کمال تے حضرت اسماعیل دا ہے اپنے پتر نو سین سرمے لوا کے کپڑے نویں پوا کے اپنے بچے دا رخ سیدھا کرا کے اور تیل نال چوپڑ کے وجود نو اپنے نو تقدس ماب کر کے چھری ہاتھ وچ لائے کے پتر نو آکھے بچہ تیار ہو میں تینوں سنگھا سنبھار کے تینوں میں ذبح کرنا ہے تاکہ میرا یار میرے نال راضی ہو جائے وہ بھی تو آخر قاعدہ جایا ہے کہ تو ودا بھی کھینا ترے چنگا لی گاں شرم کر بوڈ مارو یہ اجن ودا بھی کھینا جو جائز ہے کہ نہیں خدا بندے قدوس فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام انہیں کٹ کے لائے آیا ہے حضرت حاجرہ دیے جند جیوی کدے لئی وینا ہے فلما بلغ معه السعي جڑے ویلے پیو نال ٹھوکری مار کے ٹرن جوگا ہو پیا ایڈا وڈا بھی کوئی نہیں بلغ معه السعي صرف جویں چھوٹے بچیاں دی عادت ہوندی ہے گھروں باہر نکلن پیو تے پیچھے بھج وگدے نا ابا کر کے اللہ پاک فرماندا ہے فلما بلغ معه السعي جڑے پیو نال ٹھوکری مار کے ٹرن جوگا ہو پیا ایک واری جو اتنا ہویا ہے اگے تا آپ ٹر پمدا وا تو اس دیاڑے ابراہیم آکھے آ میرا بچڑا اسماعیل باہر چلائے چھری چپ کر کے لکائی ودائے متا ماں دی ویکھے چت متا کوئی آخر عورت جو ہوئی ایسو ہو سکتا ہے کہ دل وچ کوئی فکر پائے ونجے ول ول منگا عمراں دا شالا لما ہووی دھاگا اج لگڑی منڈی عشق دی بچڑا ذرا موج دی سیڑ تے آ جا پچھلے پہرے لال ٹھیا ہن ویکھے یار تماشا او کروا دا پورا اے میرا بچڑا او اسماعیل مینوں 86 سال دی عمر دے اندر اللہ پاک نے پتر دیتا کہ تینوں دیتا میری جھولی دے اندر ہن کمال ہے جو مڑ تماشے ویکھن تے آ گیا ہے آتا ہن تینوں دے وی لیا تے ذبح کر یا کیا تے کو بچڑا دا ہے عشق دا سودا مشکل بابا اے اڈار یا مار کھلوے معصوم کو ہاتے او گھر بار لٹا وقت تیار یا مار کھلوے مینوں چپ کے لائے چل بابا متا امڑی دکھڑی روے جو کروا دا
پورا سرے حاضر تیرا یار ناراض نہ ہوئے. او میرا بابا میرا سر حاضر یا جنہیں قلم کرنا ہی کر چھوڑ. کمال ہے ذبح کرنے والا اتنا اتاولا نہیں جتنا ذبح ہون والا اتاولا کھلوتا ہے. بھلا اج تو 5 سال نہیں جوان پوت نو تا تھوڑا جہا آنکھ وکھا جے کھلا لا کے 2 بچھار تے نہ سٹے تا کمال ابراہیم علیہ السلام دے پتر دا جو بابا تا کوہن دیاں ذکر پیا کریندا ہے تے پتر کو گلا وچھائی کھلوتا ہے. آدھا جلدی کر مت دیر چا کرے تے اللہ پاک ناراض ہو. اللہ کلہو للجبین متھے دے بھار سٹیاس متھے دے بھار جلے سٹ لیاس اس ویلے پیروں لا کے اپنا پیر کنڈ تے رکھیا. حضرت اسماعیل دے کھتی مبارک دے پچھلے پاسوں ہن دعا تھا نال مارنا تاکہ ہیٹھوں کر کے یا اتوں کر کے جویں اللہ پاک دا آڈر یہ پیر رکھیا. ہن چھڑا بھار پیا ویدا ہے. اللہ پاک جلے دٹھا اتنے توڑی اللہ پاک چپ رہا ہے. جلے بھاری پیا ویدا ہے چھری دی اس ویلے اندازہ لگاؤ انہاں عیداں تے کئی نظر ابراہیم خلیل اللہ دی انہاں پتراں تے کئی نظر دا خیال ہے اتھوں دیاں عیداں بھی اللہ دی رضا واسطے اتھوں دے پتر بھی اللہ دی رضا واسطے اتھوں دیاں لگنی تے مال دولت تے دھن بھی اللہ دی رضا واسطے اتھوں دا سارا ترکا اللہ دی رضا واسطے. جے اللہ راضی ہوندا ہے تے میں اپنے پتر دے تے پیر دے کے تے ذبح نہ کراں تے میں خدا دا بندہ بھی نہیں. چھری نے سنبھالی اتوں اللہ پاک جلے نیویں لگا ہے کلے تے وار کرن لگا ہے بسم اللہ اللہ اکبر دیاں چھڑیاں شروع ہون لگیاں اتوں اللہ چھڈ کے آدا ہے نا دینا یاد ابراہیم ان صدق کر رویا. او میرا ابراہیم کھلو کھلو نیومن دی کوشش نہ کر. پیر اپنا چال ہے یہ جائے مال نہیں ہوندا یہ جیاں چیزاں تے یہ جائے موتی انہاں دے پیر رکھن دی گنجائش تک آئی نہیں ہوندی. پیو جو ہاں جو میں تینوں کچھ نہیں آکھیا نہیں تے یہ تے ساری کائنات دا باپ بننا ہے. یہ تے گلگل بدر برج حلتا گوہر انما محمد مصطفی دا بابا بننا ہے. یہ تے جد امجد مقام تقدس لینا ہے. پیر بھی اپنا پیچھا ٹال ہے. میرے زبان والے اسماعیل دی بے حرمتی نہ ہو ونجے تے چھری بھی اپنی دور رکھ. خبردار یا ابراہیم کوہن دا مال یو جے نہیں ہوندا یو جے موتی تے نت نت نہیں لفظ ابراہیم. اللہ سائیاں تے مینوں جو آکھے چھری میں ہن کی لیندا رہیا جھٹ میں ضائع کیتا ہے. اللہ فرماندا ہے تو ساڈے اوتے اجھار نہ رکھ جے جھٹ ضائع کیتا ہی تا او دمبا آیا کھلوتا ہی اس نو ذبح کر جا تے اے دے نال تے میں لا الہ دیاں چھریاں تیار کر کے کافراں نو ذبح کرا دے. اللہ اللہ اندازہ لگاؤ سکا باپ اپنے بیٹے دوتے چھری نو اس رنگ دے چلاونا چاہتا ہے جو خدا زور نال پیچھا ہٹوائندا ہے. اللہ پاک فرماتا ہے جے تیرا جھٹ جڑا گزریا ہے متا آکھے جو میرا جھٹ وجی گیا ہے میرا پیغمبر صدق تر رؤیا او خواب والی گل رڑے تے چار کے جے سچی کیتی ہے تے تیں اج کیتی ہے اور اج تھوڑی ان کسے کیتا نہیں. کیوں کیتا ہے انہاں عیداں تے نظر نہیں وہ سمجھدا ہے اے عیداں تے الٹا ایمان دے تازے کرن دا ذریعہ خدا نال نویں وعدے کرن دا ذریعہ. اصل عید وہ ہونی ہے جس عید دے موقع تے اللہ پاک نے اپنی رضا دا تاج دن قیامت دے بندے دے سر تے دے دیتا تے او نہیں حاصل ہو سکدا جے توڑی بندہ انہاں ایام دے اندر جدوں بھی عید دے اوتے شرکت دا موقع نصیب ہوندا ہے او اے تصور کردا ہے کہ میں اپنے اللہ نال اپنے وعدہ ایمان نو پختہ کرن دی خاطر تجدید کر رہا. اللہ پاک دی حکمت پچھلے گناہ اللہ معاف کر دیندا ہے آئندہ واسطے توبہ دی توفیق عطا کر دیندا ہے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. نہایت سکون تے تسلی نال صفحہ تیار کرو اور صفحہ بالکل سیدھیاں تیار کرو. نماز عید پڑھیے اور بعد خطبہ سے پھر چھٹی.